پہلا وین کر گیا دے نانا حسن میرے گلا میرا لیا کردہ نانا قبر چو باہرہ ڈسن آیا ساڑی ماں بیمار نہیں ساڑی ماں ڈیر زخمی ہے مرحبا مرحبا کر لے یاری زندگی دا کوئی پتہ نہیں نانا قبر چو باہرہ نالے ڈسن آیا تیرے بعد تیرے امتیاں جڑی ساڑی ماں تے ظلم کی پہلا ظلم ہے تیرے آنکھ بن کرن دی دیر آئی مسلمان ساڑے دروازے تے آگ لے کے آگئے نانا سڑی ماں چپ رہی ہے نانا تیرے ممبر دے سامنے کئی گھنٹے کھڑی رہی ہے چپ رہی ہے نانا گواہ جٹ لیں دے رہن چپ رہی ہے سنت ٹکڑے ہوئے چپ رہی ہے امتی روے یا نہ روے جتنے مجلس سید بیٹھے ہو تو آڑی ہائیانی چاہی دیئے نانا قبر چوبائرہ ڈسانا آیا کیڑے ویلے بولیا اون ویلے بولیا جدہ ایک ظالم ہاس کے آدھا زہرا تو مسئلے تو بول گئی اون ویلے آدھیا حسنین گھار والونجو ماں غریب ہو اتنی گال کرن دی دے رہی حسین دا نانا قبر چو باہر آیا حالت کیڑیے تاج نبوت لتھوئے ظلفاں کھا کے دعا شہزادیاں دے گل وچ بائی پا کے آدھن اتھا بو توڑی مرضی گھر والونجو ماں مر گئی نے وطن آلیو دووے پھرا ٹور پائیں جدا دروازے دے کولائیں دروازہ بانڈے ٹھانے حسن گواد کیا دے کھولو اسا والا ہے فضا پانی دا جام دے تلال پانی پی حسین آدھن اماں جنہ پتران دیاں ماوا مر ونجا اماں انہوں نے کھانے یاد رہن دے نہ پانی یاد رہن دے اماں توڑی منت پہ کریں دے آدھے ڈسا سڑی ماں کتھے اشارہ کر کے آدھے سامنے حجر عبادت دے وچے سب تو پہلے حسن ماں نو گال دے نہ لایا حسین کائیں ویلے سجے ٹردہ کائیں ویلے کھبے ٹردہ آدھے میرا اللہ کیڑا ویلا ہوئے حسن باوا کڑے میں ماں نو گال دے نہ لاوا وطن آلیو حسن باوا کڑین حسین باوا ودائیاں ماں درو پرواز کر گیا باندہ باندہ مٹی تے بہ گیا آدھے اممہ میں تیڑا چھوٹا پترا اممہ میں تیڑے کلو اور کچھ نہیں پچھدا اللہ دے ناتے ایک گلد جواب دے کیویں چھکڑیے برچھی آئے وہ قبر دی کیویں اصغر کو دفن ایسا سیدہ دے کیویں چوڑنے نے ٹکڑے